ڈبے آؤنے ہلے دو، دو عدد ڈبے منگائے آ۔ اچھا بھائی، اک چیز ہور مینوں بھل گیا، میرے دماغ نے کم نئیں کیتا، ایتھے ابا ای گواچ گیا۔ ایہدا ابا میں لبھ لیا سی۔ نئیں نئیں، گواچ گیا، مل گیا وا۔ بندہ اک ہیگا سی اوہ، تہاڈا ابا بھج گیا۔ میرا تاں سنو۔ ہاں۔ بائیک ہے یہ۔ سکوٹر آ۔ سکوٹر میں کہاں سے لگ رہا ہے سکوٹر آپ کو؟ تے ہور کی ہوندا؟ بائیک سکوٹر نئیں ہوندی؟ یہ پھٹپھٹی ہے اور وہ بائیک ہے۔ آہ پھٹپھٹی آ جی، تے اوہ بائیک آ۔ اور وہ سائیکل ہے۔ سکوٹر نہیں دیکھا آپ نے، مجھے لگتا ہے۔ سکوٹر کداں دا ہوندا آ؟ ابا حضور ملے۔ بنے نیں جی۔ بنے نئیں، ایہہ ہیگے آ۔ ہیگے آ۔ ٹھیک آ جی، ابا حضور۔ ساڈے وڈے نیں بھائی۔ آ سر تے ہتھ رکھو کڑی دے۔ لو جی، آہ ایہناں دا ابا۔ ٹھیک آ جی۔ ونڈ تے ای۔ ونڈ تے، ونڈ پے گئی آ تے کہندی توں رہوے، تینوں فیر رکھ لینے آں۔ تے سمی اگوں کہندا، بےبے دن وی رکھ لو، ویاہ وی رکھ لو، کہ مینوں اکلا رکھنا؟ اوہ گل تیری آ وی گدھے گدھے تسیں سوچی جاندے آ تے کڑی کڑی دا وی حیلہ کر لو کہ میں ایتھے کندھ نال ویاہ کراؤنا۔ توں ہاں تے کر۔ کنی کو واری کراں دسو؟ قبول آ، قبول آ، قبول آ، تن واری ہو گئے ہن۔ کڑی وی ساڈی دسوں گا تے فیر ای آ۔ اسیں لبھ کے لیاواں گے فیر۔ اسیں لبھدے ای آ۔ نئیں نئیں، تسیں لبھنی آ۔ ہیلو۔ جداں میرے گھر والے نے لبھی آ۔ جیویں تیرے نال ہوئی آ، اوویں نئیں ہونی چاہیدی کسے نال وی۔ ہو جاندی اے۔ جدھر گھنڈ چکے اودھر ای پتہ لگے گا وی قسمت پڑی دے وچوں کی نکلیا۔ دھاندلی ہو گئی میاں صاحب۔ او مٹی دی تصویر دے بدلے انج نہ کملا ہو۔ اوئے۔ او رویاں ایہنوں ترس نئیں آؤنا، او کر کے صبر کھلو۔ ہاں۔ تے بت خانے چوں جس دن ایہنوں باہر سٹ وگایا، جتھے پے گیا اوتھے رہ گیا، اوئے رتی فرق نئیں آیا۔ رتی فرق نئیں آیا۔ ایہنوں نہ کوئی پالا سیلا، نہ گرمی نہ لو۔ ہاں۔ مٹی دی تصویر دے بدلے اوئے انج نہ کملا ہو۔ اوئے ہوئے ہوئے۔ کٹ۔ کھا وی لا۔ نہیں، کھانا نہیں ہے۔ کھانی نہیں آ۔ او جا یار، چل جا پرے، تینوں میں دساں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو دے وچ۔ تے آپاں اج دا ولاگ کرتا وا شروع۔ جیویں ساریاں نوں پتہ، میں کل والے ولاگ چ دستا سی کہ سمی آؤندا پیا وا، سمی، حذیفہ اینڈ باقی جیہڑے اپنے گیسٹ نیں، کیونکہ تہانوں پتہ کہ شوٹ آ، آہ جیہڑیاں تیاریاں شیاریاں کیتیاں سی، صرف شوٹ کر کے کیتیاں سی، ہور ایتھے کوئی کسے دا ویاہ نئیں سی رکھیا، کسے غریب بندے دا۔ تے السلام علیکم۔ وعلیکم۔ نہا لئے سویرے ٹھنڈے پانی نال؟ ہاں جی۔ کداں لگ رہیا؟ بہت ودھیا۔ لوں کنڈے ہو گئے کھڑے تیرے سویرے سویرے۔ ودھیا سواد آ رہیا سویرے سویرے نہا کے۔ ہاں ہاں۔ تے سارے نہایا کرو۔ پہنچ گئے آں اپنی پوری ٹیم دے نال۔ ہاں ہاں۔ تے شوٹ شروع کرن لگے آں۔ ہاں۔ تے اللہ خیر کرے گا، دعا کریا جے ساڈے واسطے۔ دعا کریو تے میں تہانوں ٹیم نال ملوا دیواں۔ آہ بھا جی، ایہہ گوجرانوالے نا آئے آ، ایہہ کہندے پہلوان ہوندے اوتھے، دنگل لڑدے آ۔ ہاں۔ بھا جی، ایں ویکھیو ماڑا جیہا یار۔ آہ وکھا، ایہہ بھا جی گاما پہلوان دی لڑی چوں آ کہندے۔ میں دسدا، دساں کی آ، ایہہ نیں بھائی تھوڑے جیہے شہر والی سائیڈ توں نا۔ ہاں ہاں۔ تے کئی بندے نا، اوہ مذاق نہیں کرنا، کئی بندے نا ہوندے سنگل پسلی۔ ہاں ہاں۔ میرا چھوٹا بھرا وا نا، ہن اپنے بھرا توں حساب لا لا، ویکھ نا جیویں آ وے ہاں۔ مرغی نوں موک ماری ہوندی اے۔ ہاں ہاں۔ کئی بندے سنگل پسلی تے ہوندے، اوہناں نوں کھادا پیتا لگدا ای نہیں۔ میرا بھرا اینا اینا کھاندا، اوہنوں لگدا ای نہیں، سنگل پسلی رہندا وا۔ تے اوہ بائی، مطلب توں ایہہ کہنا چاہ رہیا وی بائی دا حساب ایہہ آ۔ نہیں نہیں بائی، بہت کھانا واہوا توں۔ وی دو چار پروٹھے ودھ لا لئیں۔ ٹھیک آ۔ تے السلام علیکم جی، کی حال آ؟ ٹھیک او؟ نام دس دیو ماڑا جیہا آپدا۔ نایاب رانا۔ نایاب رانا۔ ٹھیک آ۔ ٹھیک اے جی۔ ہن کی ہویا ای؟ میں تاں تینوں کجھ گل ای نہیں کیتی۔ مینوں ہاسا آ گیا، ایہہ رانا صاحب ہوندے نیں جی، رانے رانگڑ جیہڑے۔ اوہ ویکھیا ای؟ اوئے، رانوں کو روسٹ نہیں کرنا، لٹا لوں گی۔ آ لے، راضی ہن۔ رانے لڑدے بہت آ، میں دسیا۔ اوہ گل سنی اے، کیوں وی سمی؟ اوہ گل سنی اے، اوہ ڈھولکی ماردا نا، کہندا کون ہونا؟ کہندا اسیں رانے ہونے آں۔ اوہ فیر ایں ڈھولکی ماردا، اوہ کہندا ہاں، کہندا ایہہ کیہڑے رانے جنہاں دیاں ڈھولکیاں اگدیاں تہاڈے؟ کہندا رانے لگدے نیں مینوں۔ ایہہ میم رانے کہہ لو فیر، ہیں؟ نہیں نہیں، ایہہ رانے آ جی۔ رانے آ جی۔ ٹھیک آ جی۔ تے ساڈی بےبے ناشتہ بندا پیا وا۔ ایہناں نے بےبے کہیا سی سویرے نا کنے وجے اٹھنا وا؟ 6 وجے۔ 6 وجے اٹھ پیا فیر؟ میں 6 وجے دی بیٹھی آں چلھے اگے، تتی شے کر لینی آں، لاہ لینی چلھے، فیر تتی کر لینی آں۔ گھنٹہ گھٹ نہیں کرتا ایہناں نے؟ ہیں؟ 7 کرنی سی۔ ہیں؟ 7 کو کرنا سی۔ 6 وجے کہیا سی۔ نہیں نہیں، 6:30 وجے، 6:30 وجے اٹھایا بےبے نے۔ ہاں، آج سمی ایہناں پروہنیاں نال ای توں روٹی کھانی، توں چلھے اگے نہ بہہ، روٹی کھانی۔ ہاں۔ ایہنے تے سویرے سویرے ددھ جیہڑا پی لیا، بس نبڑ گئی۔ شوٹ آ۔ شوٹ آ کہ توں ایتھے ماڈلنگ کرنی آ وی توں روٹی نہیں کھانی۔ کیٹ واک کرنی توں۔ ہاں، دیکھ تے سہی، روٹی نہ کھاؤں گا تیرا گزارا ہوؤگا؟ ہیں بھئی۔ نہیں نہیں، ٹھیک اے، نظام اوکے آ ہن۔ ڈن۔ روٹی لا لئیے۔ ہاں، روٹیاں۔ بس شروع کرن لگی میں ہن پکاؤن پروٹھے ہیں۔ روٹی شوٹی کھانے آں جی، فیر تیار تیور ہونے آں۔ ہاں، ہاں۔ فیر نال نال تہانوں شغل میلہ دکھاؤندے رہواں گے۔ سارا کجھ نہیں میں وکھاؤن دینا ایہنوں ولاگ چ۔ ٹینشن نہیں لینی تسیں۔ تے پہلے ہی گانا ساڈا وکھایا ہووے سارا۔ نہیں، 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 میں گانا نہیں وکھاؤنا، نہ گانا وکھاؤنا، نہ آپاں سین ہوندے وکھاؤنے آ۔ ہاں، جیہڑے سیناں دے وچ شغل ہوؤ گا، اوہ تہانوں لازمی وکھاواں گے آپاں۔ ہاں۔ ہاں۔ ڈبے آؤنے ہلے دو، دو عدد ڈبے منگائے آ۔ اچھا بھائی، اک چیز ہور مینوں بھل گیا، میرے دماغ نے کم نہیں کیتا، ایتھے ابا ای گواچ گیا۔ ایہدا ابا میں لبھ لیا ای۔ نہیں، نہیں، گواچ گیا، مل گیا وا۔ بندہ اک ہیگا سی اوہ، تہاڈا ابا بھج گیا۔ میرا تاں سنو۔ ہاں۔ اج میں شوٹ رکھیا سی 5 تریک دا، ساریاں تیاریاں کر کے پہنچ گیا تے اج ایہناں دے پنڈ فوتگی ہو گئی۔ او یار، اوہ تھوڑا افسوس، تھوڑی چیز سی ساڈے لئی۔ بی بی پوری ہو گئی اے۔ ہاں۔ اللہ اوہنوں جنت نصیب کرے۔ آمین۔ تے اللہ ساڈا شوٹ وی ودھیا ودھیا کراوے۔ تے یار نال ای نوں ساڈا ابا اودھر چل گیا جنازے نوں اک۔ تے جنازے نوں جانا سی، تہاڈا نہیں گیا۔ تہاڈا نہیں گیا۔ ایہناں دا ابا گیا، ایہناں دا ابا گواچ گیا، ایہناں دا ابا لبھدے پئے ہن اسیں۔ لوکاں نے پتا کہنا، لمبڑدار نوں بنا لو، اوہنوں سد لو۔ سد یار۔ فیصل لمبڑدار نوں۔ فیصل بھنڈر نوں۔ اوہ میرا ابا بنے سی نا فلم چ۔ اچھا۔ تے ابا ابا ای ہو گئی یوٹیوب دے اتے پوری۔ اچھا۔ اوہ بھائی بڑا اوہ رولا چلیا، وقار نے پورا چک کے نا مینوں تھمبنیل لایا بھنڈر صاحب نے کہ اوہدا منڈا لبھ گیا لمبڑدار دا۔ ٹھیک آ، اوہ بھائی مینوں کمنٹ آؤن لگ پئے میرے ولاگ دے وچ، پیو پت سوہنے لگدے سی، پیو پت ایں سی، پیو پت جیوں سی۔ ایہہ ہن میں پیو پت والا تیرا جیہڑا کم آ نا، ایہہ ہن میں دسنا لوکاں نوں ساریاں نوں۔ لو جی، مکدیاں گلاں ایہہ آ وی ہن ناشتہ کر لین، ناشتے توں بعد آپاں کھولدے آں ولاگ نوں تے ویکھدے آں وی سارا دن آپاں کداں لنگھدا وا، کیونکہ ہلے مینوں نہیں پتا کداں لنگھنا وا۔ تے جداں جداں لنگھدا گیا تے تہانوں آپاں تہاڈے روبرو کردے جانا۔ تے خیر چلو جڑدے آں۔ آ جاؤ۔ زور کے زور، تھوڑا زور لا نا۔ اوئے، اوئے۔ نال بھنگڑا پا ایس بیٹ دے اتے۔ یار، کیہڑا شعر سی، مینوں یاد آ لین دے۔ بھائی، توں اکو گل کہنا ہوندا وی جیہڑا دہیں کھاندا مر کداں گیا؟ نہیں، نہیں۔ ہاں۔ اوہ تے گل میں کہنا ہوندا نا۔ ہاں، ہور کی اے؟ جیہنے سویرے اٹھ کے دہیں کھادا، ہاں۔ اوہ مر کیویں گیا؟ اوہ مر کیویں گیا؟ تے جیہنے رات نوں دہیں کھا لیا سون لگیاں، ہاں، تے اوہ بچ کیویں گیا؟ اوہ بچ کیویں گیا؟ لو جی، ناشتہ ہو گیا شروع۔ ناشتہ کر، توں کر لے، کر لے چیتے۔ تے ناشتہ لگ گیا جی، پروٹھے آ، فیر اچار آ، دہیں آ، آملیٹ آ، آہ کی آ؟ ساگ۔ آ ساگ آ، ایہدے وچ مکھنی آ۔ تے آہ ویسے ای آ، ایہناں نے کجھ نہیں کھانا۔ کجھ کھانا تسیں؟ اچار دیواں؟ کھا رہے ہیں۔ اچار دیواں؟ نہیں۔ اچھا، مکھن دیواں، ساگ دیواں نال؟ نہیں۔ اچھا، دہیں دیواں؟ نہیں۔ مطلب کجھ نہیں۔ لو جی، سکے تے مل ماہیا ایہناں ولوں۔ آپاں ذرا فیر نا کر لئیے ناشتہ ہن۔ السلام علیکم جی۔ جناب۔ کی حال چال جے؟ اللہ دا شکر جی، بالکل۔ سناؤ۔ بالکل۔ ٹھیک ہو؟ تسیں دسو۔ الحمدللہ، شکر جی رب دا، پہنچ آئے آں۔ آ گیا جی۔ کی حال آ ویرے؟ ہور ودھیا جی، ودھیا۔ کی حال آ، ٹھیک ہو جی؟ ودھیا۔ اوئے ہوئے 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 ہوئے، میرا چاچا آیا۔ ودھیا چاچا، تسیں سناؤ۔ لے میں تینوں اڈیکدا سی، میں کہیا میں چاچے نوں کہیا نہیں۔ چاچے نوں ایہناں نوں جو لے کے آ جانا سی خیر نال۔ آہو۔ چاچا بھائی جیوں تہاڈی جوہ چ وڑ گیا نا، ہاں۔ لالچی نظراں نال ویکھنا ایہنے شروع کر دتا وی کیہڑی شے ایتھوں لجا سکدا۔ ایہہ ساڈا، ایہہ چاچا وی آ تے ایہہ ایس ڈیرے دا جوائی بھائی وی آ۔ سارا کجھ اے۔ ٹھیک آ، ایہہ فیر اوہ جدوں وی جوہ چ وڑدا نا، پل ٹپدا، چاچے دے نگاہ چ آ جاندا، ایتھوں کیہڑی۔ نا امیدا اینا سی پنڈ چ۔ ہاں۔ میں ایہنوں بڑیاں ای امیداں دوائیاں بئی جیہڑی شے توں کہوں گا، کوئی ایسی گل نہیں، کجھ نہیں ہون لگا۔ ہاں، ہاں۔ ایس لیول the نا امیدا سی، اوہ میں گل نہیں کر سکدا۔ کی رولا بنیا؟ ساری شے لبھ جو ایہنوں۔ ہیں؟ ایہنوں پاؤ کجھ۔ نہیں، ایڈی نا امیدی کیوں سی؟ عثمان صاحب۔ آؤندے نوں ڈیوٹیاں دے دتیاں تسیں سخت۔ ڈیوٹیاں بھائی، ڈیوٹیاں سخت۔ چاہ پھڑا پروہنیاں نوں منٹ مار کے۔ تے ایدھروں لاڑا وی آ گیا۔ لاڑا جی، کی حال چال جے؟ ٹھیک ہو؟ لاڑے دا حال ٹھیک نہیں ہیگا۔ کیوں؟ اوہ جیہڑی مائی دے ویاہ توں اپنا ویاہ چھیتی ہویا سی نا، ہاں۔ اوہ مائی راتیں ٹنگی گئی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ہن؟ ہن فیر گھر والے گئے سارے اودھر۔ تے جے فرض کر 2 دن پہلے فوت ہو جاندے اوہ فیر؟ فیر تے نقصان ای نقصان سی بھئی۔ جیہڑا خرچہ ہویا سی، اوہ تے ہویا ای ہویا سی۔ ہاں۔ ویاہ لیٹ ہو جانا سی۔ فیر جدوں ویاہ دوبارہ ہونا سی، فیر اوہ خرچہ فیر مطلب سال بعد دوبارہ ہونا سی نا؟ ہاں، نہیں۔ تہاڈے فوتگی ہوئی وے تے سال وقفہ پیندا اے نا؟ نہیں، سال تے نہیں پیندا، کوئی 4-5 مہینے پے ای جانے سی۔ مطلب 5-6 مہینے تے فیر پکے ای سی نا؟ فیر خرچہ ڈبل ہو جانا سی۔ اوئے، چل توں بچ گیا وا۔ بچ گیا، بچ گیا۔ اپنی بچ پے جاوے نا۔ ہاں۔ وی 2-4 دن رہندے ہن۔ ہاں۔ ایہناں دے فوتگی ہو جاوے، ایہناں دے تے 5 سال ہو گئے، فیر 6 مہینے وی۔ ہاں۔ ایہہ تاں رولا ویسے اے۔ 5 سال ای ہو گئے۔ آہو، لو جی، ناشتہ تیرا بندا پیا وا، ناشتہ کر لا، باقی کم شم جیہڑے آ واہوا سارے آ۔ تے تیرا کی نام آ؟ سمی، شیشہ لوا لیا ایہہ سکوٹر تے۔ شیشے لوا لیا سکوٹر تے، میں وکھاؤنا واں۔ تے اوہدے وچ نا، جے مینوں لگدا تیرے سکوٹر مگر کیریئر نہیں ہیگا، تے ہو سکدا آپاں شیشے شفٹ اپنے سکوٹر تے کرنے پین۔ شیشے چاہیدے آ، ٹھیک آ؟ شیشے شفٹ کرنے آپاں ایہدے سکوٹر توں اپنے سکوٹر تے۔ ہاں، بالکل۔ ٹھیک آ؟ صحیح آ۔ ایہہ اک میں منگوایا تاں کر کے۔ تے ایہہ ہن جدوں شوٹ سٹارٹ ہوندا فیر تہانوں وکھاؤنے آں۔ تے چودھری صاحب، پورا کیم اے رہنا اوہ اج ٹلی تے، ٹھیک آ؟ کم بندیاں ولوں لامھا نہ آوے، سمجھ گیا میری گل؟ ہاں، تہانوں دوواں نوں میں اس لئی سدیا۔ چلو، تہانوں نہ آوے وی یاد رکھیا جی۔ نہیں آؤندا، نہیں آؤندا۔ روٹی پانی تینوں کھلا لبھو، ٹینشن نہیں لینی۔ ہاں، آپاں ایتھے ہی آں فیر۔ ایہہ آؤندا ای روٹی پانی تے آ۔ روٹی پانی والا۔ ہاں، روٹی پانی والا۔ ایہنوں بس روٹی پانی دیو جو مرضی۔ سستے پروہنے آپاں بھائی۔ سستے؟ او توں مہنگا بھراوا، سستا پروہنا نہیں ہیگا توں۔ پروہنا تے ہے ہی نہیں۔ تینوں پروہنا اسیں ویسے نہیں بھا، تینوں پروہنا اسیں مندے نہیں گے۔ ہاں۔ توں پروہنا نہیں ہیگا۔ کی؟ آ تاں مکھیاں۔ چلو گل ایہہ آ وی ہن شوٹ کر دئیے شروع، تاں فیر آپاں ولاگ کھولدے آں، ٹھیک آ؟ میں کہندا ڈن بیس۔ لو جی، تقریباً سیٹ جیہڑا ہو گیا ریڈی۔ مین سیٹ دے وچ سانوں سکوٹر چاہیدے سی دو۔ آہ وا جی 125۔ آہ شیشے لائے آ صرف تاں اسیں وچ لئے آ۔ آہ ویکھو کڈا لیول ای۔ ہاں جی۔ بائیک ہے، بائیک ہے یہ۔ سکوٹر آ۔ سکوٹر نہیں، کہاں سے لگ رہا ہے سکوٹر آپ کو؟ تے ہور کی ہوندا؟ بائیک سکوٹر نہیں ہوندی؟ یہ پھٹپھٹی ہے اور وہ بائیک ہے۔ آہ پھٹپھٹی آ جی، تے اوہ بائیک آ۔ اور وہ سائیکل ہے۔ سکوٹر نہیں دیکھا آپ نے، مجھے لگتا ہے۔ سکوٹر کداں دا ہوندا؟ اوہ سکوٹی نوں کہندی لگدی۔ سکوٹر کداں دا ہوندا؟ ویسپا نوں کہندے تسیں سکوٹر؟ ہاں۔ مجھے کیا پتا بابا۔ اوہ جیہڑا اگوں ویہلا ہوندا۔ لو جی، والد صاحب آ گئے آ۔ کی حال آ، ٹھیک ہو جی؟ اللہ دا شکر، ٹھیک ہے۔ ابا حضور ملے۔ بنے نیں جی۔ بنے نہیں، ہیگے آ۔ ہیگے آ۔ ٹھیک آ جی، ابا حضور۔ ساڈے وڈے نیں بھائی۔ آ سر تے ہتھ رکھو کڑی دے۔ لو جی، آہ ایہناں دا ابا۔ ٹھیک آ جی۔ ونڈ تے ہی۔ ونڈ تے، ونڈ پے گئی آ تے ہن آپاں کر لئیے۔ ہیں؟ نہیں نہیں، ٹاس نہیں، بس ڈن ہو گیا۔ تہاڈے مہاندرے رلدے نا۔ تے اسیں نہاتے دھوتے آں۔ ہاں، اچھا، ایہناں دا وچاریاں دا حال ایداں ای نہیں یار۔ اوہ گھر فیر گھر والے آ۔ ہاں، ایہہ گھر والے آ۔ گھر والے تے جیہڑے پروہنے آؤندے، اوہ نہا دھو کے آؤندے۔ ہاں، ایہہ تاں ہے۔ چلو جی، گل ایہہ آ ہن شوٹ، نہ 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 نہ، بس جی بس، شوٹ شروع ہو گیا۔ ڈائریکٹر منڈا آ وا جی حذیفہ دے نال۔ جے ایہہ ڈگ گیا نا، تے ایتھے گاں کھول کے دینی پینی دو وی، ایہہ چیتا رکھیں، میں تہانوں دس دیواں۔ اوئے سدھا کر۔ ہاں، ٹھیک آ۔ تے حذیفہ صاحب آ جاؤ۔ لو جی، شوٹ سٹارٹ ہون لگا تے ملدے آں۔ سارے جنے دعا کریو، ودھیا ودھیا کم ہووے سارا۔ ہاں۔ تے تہانوں ودھیا گانا ویکھن نوں ملے۔ ہاں ہاں، انشاءاللہ جی، انشاءاللہ۔ تے ماڈل تے ٹھیک ہے، آ جوڑی ارے نوں آیو، ارے نوں آیو جی، نیاب۔ ارے نوں آیو ماڑا جیہا، ارے نوں آیو۔ ٹھیک آ جی۔ ہاں، ڈن۔ ڈن۔ کیمرے چ نہیں ویکھنا۔ ایڈی کاہلی آ تینوں، ساہ لے لا۔ اور اوہ کتاباں گئیاں، چکو بئی۔ نہیں، بہت کاہلی آ تینوں، ساہ نہیں لینا۔ میرا کریکٹر نہ خراب کر۔ اوہ کریکٹر چ پھسیا ہویا منڈا۔ آ چانن دا صحیح پیندا۔ بہت اچھے۔ ادھر دھیان مار۔ ایکشن۔ او لے گیا ای، او گیا ای، او گیا ای، او گیا ای۔ کٹ، روک، مڑیا، مڑیا۔ لو جی، ہن آ گئے آں آپاں سکول دے کول شوٹ کرن۔ آہ ساڈے جیہڑا ڈیرے دا سکول آ، پرائمری سکول آ، ایتھے آ سارا بال بچہ، بال مال مویشی ایتھے پڑھدا رہیا وا۔ آہو۔ ہیں؟ بنیادی تعلیم۔ بنیادی تعلیم ایتھے ہوئی آ۔ ہاں۔ تے ایہہ ہن جی ایتھے بنیادی تعلیم۔ ایہہ بندہ جیہڑا ایتھے نہیں پڑھیا ہیگا۔ توں کتھے پڑھیا؟ میں نہیں ایتھے پڑھیا۔ کتھے پڑھیا توں؟ اسیں دوویں اوتھے پڑھے، محمڈن پرائیویٹ۔ ہاں، اسیں پرائیویٹ۔ میں وی نہیں، میں پہلے ایتھے پڑھدا رہیا۔ بنیادی تعلیم ایتھے حاصل کر لئی یار۔ ہاں۔ لو جی، اوہ پچھے وی لوک ویکھن ڈئے آ تے ایدھر وی سائیڈ تے، تے تہانوں ایدھر وکھاواں، ایدھر وی نا سارے باہر کھڑے آ تے باہر کھڑو کے ویکھن ڈئے آ وی شوٹ ہوندا۔ تے لو جی، ایہہ آ وی پنڈ دا ماحول ذرا وکھاؤن لگے آں۔ ایہہ گلی بڑی سوہنی لگدی آ کیمرے دے وچ، تے بہت زیادہ سوہنی ہوندی، اوداں وی سوہنی آ۔ تے ایہدے وچ جیہڑا سین آ ہون لگا وا۔ لو جی، تریا سمی تریا۔ واہ۔ بھجا لا، بھجا لا، بھجا لا۔ نہیں، ہولی کاہتوں نا یار؟ اگے کھڑے آں اسیں، بھجن نہیں دینا۔ ہاں، ہیلو سمی، ایہہ تاں چھڈ، تہانوں اک مزے دی شے وکھاواں۔ اوہ سامنے ویکھو، بڑھیاں کھڑیاں ویکھن ڈئیاں۔ اوہ لوک ویکھدے آ وی ہو کی رہیا وا۔ مطلب اوہ جیہڑا ٹی وی چ ویکھدے آ، اوہ سامنے ہو رہیا نا اوہناں دے، اوہ اوکھا لگ رہیا اوہناں نوں تھوڑا تھوڑا۔ کیا بات ہے، علی شوٹ واسطے سامان لے کے آیا۔ آ دیو پورا کی ایتھے۔ بس، بس، بس۔ کیا بات ہے علی۔ ایہہ آ کھلا دندا ثبوتاں دے آ دے۔ نہیں، نہیں اوئے۔ میرے کول نہیں، کونی۔ آ پھڑ۔ نہیں، نہیں۔ ہوندا نہیں؟ نہیں۔ اوہ اپنی گل پرانی۔ نہیں، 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 نہیں۔ لیا کے کھوا سانوں وی۔ چل، کنا کھانا نہ کھواؤنا آپاں۔ دے ہور۔ سواد آ نا؟ بڑا سواد آ قسم۔ سمی، پاپڑ کھانے؟ سمی، پاپڑ۔ پاپڑ کھانے، پاپڑ؟ او ویر، کی ہویا ای؟ لے جاؤ۔ رکشہ لے جا، رکشہ لے جا، رکشہ۔ لو جی، گھرے آ گئے آں تے سامان لیاؤندے تہمت لاتی آ سمی جٹ تے۔ یار، آ ایدھر سامنے آ۔ ارے آ، بےبے آ کہندا وی آ نا۔ آہ جیہڑی پینٹ آ بےبے، تے آہ جرسی۔ ہاں، ہاں۔ جدوں آ پرائمری سکول جاندے، آہی جرسی پاؤندے۔ ہن وی چلدی۔ ہن وی چلدی آ نا؟ ہاں۔ ہلے ایہناں دی ڈیمانڈ ہوندی۔ سٹوڈنٹ لگدا وا۔ ایہہ بند ہو۔ بوٹ وی آہ ای آ۔ بوٹ لے اوہی آ۔ بوٹ وی سکول والے آ۔ نہیں۔ تے ہن بےبے ایہہ وی دس، ایہہ ایہناں دی گل توں سچی کرتی ایداں ای، ٹھیک آ۔ ہن ایہہ وی دس وی سوہنی لگن ڈئی آ؟ نہیں، تیرے تے تے ہر چیز سجدی۔ لا لا۔ اوہ مینوں پتا سی بےبے نے سائیڈ تیری لینی سی، اوہدا مینوں پتا۔ نہیں، نہیں، میں ایہہ نہیں، ہن کوٹی لیکن بےبے نے دس چیز سوہنی لگنی چاہیدی آ۔ بھاویں سکول والے، پر رولا صرف ایہہ آ وی جیہڑی پینٹ توں بڑی مہنگی لئی اے نا، تینوں 350 دی لے دینی سی۔ 750 دی لئی، یقین من میں 950۔ چیز چ فرق ہوندا وا یار۔ 750 روپے دی میں لے کے جدوں میں پڑھدا ہوندا سی نا نوویں 10ویں، میں پا کے نوویں 10ویں ہن جا کے پچھ لئیں۔ 7500۔ نوویں 10ویں 2024 چ پڑھیا، ایہہ کیہڑا 2015 چ پڑھیا نوویں 10ویں؟ 2024 چ پڑھیا توں؟ نہیں، ہن تاں میرا بی ایس پورا۔ پرانا پرانا کھوندا اے۔ پرانے، ایہدے نال تے کاں مر گئے آ۔ کاں مر گئے۔ گل ایہہ آ وی سمی دے شوٹ نے نا بیمار کرتا۔ پہلے بیمار سی۔ پہلاں ای بیمار سی، آہو۔ میں فیل نہیں ہون دتا ولاگ دے وچ وی، ویاہ ویو تے۔ یعقوب دا ویاہ ویکھیا تے آپاں ایہہ آ وی نظارہ پورا لیا اے۔ تے پر بخار مینوں ہو گیا۔ شوٹ ایہناں دا نبڑ جاوے، فیر آرام کراں گے آپاں بڑے سکون دے نال۔ کھاڑا لاؤنا۔ کنے؟ سمی نے تے توں۔ مینوں تاں گاؤنا ای نہیں آؤندا بھراوا۔ نہیں، توں گدھا پاؤنا نال، جیہڑا اپنا پنجابی۔ میری گل سن، جیہڑا ایہدے ویاہ تے ڈیرے والے دے گدھا پاؤگا نا، اوہدے گھرے اسیں ہن گدھا ساڈی تاں مجبوری آ گدھا پاؤنا۔ تہاڈی مجبوری ہووے بھاویں نہ ہووے، بس دستا وا، میرا پت ایڈا وادھو نہیں ہیگا کہ ساریاں دے ایہہ گدھا۔ میں تے ہر سارے ویاہ بھگتاتے ہن۔ اپنے پہلے ویاہ ہوئے، اوہتے پایا نا ڈیرے والے نے گدھا۔ ہاں۔ جدوں ہن ایہدی واری آؤنی، فیر اسیں پاؤنا۔ آپاں تے ہن اپنا تے گھر دی اے نا، آپاں تے 10 دن پہلے گیت پاؤنا ہوئے نے۔ باہر دے ہوئے کہ تسیں مینوں، میری گل سنو۔ میری گل سن پہلاں، میں ایہہ دسن ڈئی آں۔ توں گدھا پا لئیں، میں گدڑ پا دوں۔ ہاں، جیہدے ویاہ تے ایہنے گدھا پایا اے نا، اسیں اوس بندے کول تیرا ہلے ہنے ہنے ہویا وا۔ میرے والے دی گل سن۔ ہاں۔ جدن تیرے دن پے گئے، ہاں، اودن یعنی کہ اپنے رواج شروع ہو جاندا نا گیتاں والا۔ ہاں۔ میں گیت گاؤن آیا کروں گا، گدھا پایا کراں گے۔ بس اکو ای شرط آ۔ اودوں میں مٹھے توں میرا ہو جانا اوکے کم۔ اچھا۔ توں بوندی شوندی تیار رکھیا۔ مکدی گل کھان دی آ۔ کی گل وا؟ کھان۔ حلوائی بہا لینا وا۔ آپاں ڈیرے دے ویاہ دے ایڈا وی آئی پی سسٹم لانا، ایہدا کھاڑا لا دینا آپاں۔ تسیں ٹینشن نہیں لینی۔ اوئے مرے ویاہ، ویاہ۔ سمی دے کہن آکھوں کہندا، سمی کہندا، جان مار دے ایتھے۔ سمی کہندا وی مینوں بےبے کہندی توں رہوے، تینوں فیر رکھ لینے آں۔ ہاں۔ تے سمی اگوں کہندا، بےبے دن وی رکھ لو، ویاہ وی رکھ لو، کہ مینوں اکلا رکھنا؟ اوہ گل تیری آ وی گدھے گدھے تسیں سوچی جاندے آ تے کوئی کڑی کڑی دا وی حیلہ کر لو کہ میں ایتھے کندھ نال ویاہ کراؤنا۔ توں ہاں تے کر۔ کنی کو واری کراں دسو؟ قبول آ، قبول آ، قبول آ، تن واری ہو گئے ہن۔ کڑی وی ساڈی دسوں گا تے فیر ای آ۔ اسیں لبھ کے لیاواں گے فیر۔ کہ اسیں لبھدے ای آ۔ نہیں، نہیں، تسیں لبھنی آ۔ ہیلو۔ جداں میرے گھر والے نے لبھی آ۔ جیویں تیرے نال ہوئی آ، اوویں نہیں ہونی چاہیدی کسے نال وی۔ ہو جاندی اے۔ جدوں گھونٹ چکے اودوں ای پتا لگے گل وی قسمت پوڑی دے وچوں کی نکلیا۔ دھاندلی ہو گئی میاں صاحب۔ صحیح گل اے۔ نہیں، نہیں، خان دی مسز صحیح اے، بہت پیاری اے۔ بےبے تے دیکھ کے آئے آ۔ نہیں۔ دس دواں وچ کہ نہیں؟ گل نوں میں تیری نوں من گیا۔ نہیں۔ اس گل نوں میں بےبے دی گل نوں من گیا۔ کی؟ بےبے ہر شے دی کردی صفت۔ ہاں۔ ایہہ کسے شے نوں ماڑا نہیں کہندی۔ ماڑا ہوؤگا تے میں ماڑا مونہہ تے کہہ دیندی۔ ہاں۔ لے۔ میں بےبے چنگا بندہ۔ ہیں؟ ٹھیک نہیں ایڈا۔ لو وی، ایہہ آ وی ہن شوٹ ہو جاوے سٹارٹ، ہن تھوڑی دیر ریسٹ آ۔ دا تجربہ وا۔ ہاں۔ ماڑے دی چنگے دی سارے دی پرکھ آ۔ بالکل۔ تے لو جی، ایہہ گلاں گلاں ایہناں دیاں مکنیاں نہیں تے آپاں ایہہ وی ہن شوٹ جداں ای شروع ہوندا تہانوں وکھاؤنے آں، تھوڑی دیر ریسٹ مار لئیے۔ بے کی کری جانی آ؟ دوائی پیاؤن لگی آں۔ کل وی میں ای پیائی سی دوائی تے فیر پیندا وا، نہیں تے نہیں پیندا، یاد بھل جاندا ایہنے دوائی دا۔ بخار ہو گیا تے میں کہندی آں دوائی آپے پی لیا کر، ہن وڈا ہو گیا توں۔ ایہہ مینوں آوا یاری بڑی آندی۔ سیرپ نہیں پیندے شوق نال۔ چل آ کرو، آ کرو بیٹے۔ ایہہ ماں والے پت وی چھوٹے ای ہوندے آ نا۔ ہاں، میرے واسطے۔ او چینی لیا اوئے۔ بڑی سیانی گل کیتی اے۔ ہیں؟ مطلب سیانا۔ پہلی واری سیانی گل کیتی۔ اگے ماواں جدوں دوائی پیاؤندیاں سی نا چھوٹے بچے نوں، تے وچ تھوڑی چینی پا دیندیاں سی۔ تے مٹھی لگدی سی، ہے نا، ہاں جی، چینی دے نال۔ تے ہن اوداں دیکھیا چینی نہیں منگی ایہنے، چینی لگ گیا اس کم تے۔ او یار، مینوں بھئی، میرے کول نہیں، سیرپ نہیں پیتا جاندا۔ میں گولی کھا سکدا، ٹیکا لوا سکدا، سیرپ نہیں پیتا۔ چل چلیے فیر ہن سین کر کے آئیے۔ ہاں، چل۔ چل، چل ہن پی لے نا، ٹائٹ ہو جا۔ ایہہ ہن جیہڑا ہیگا وا شوٹ ہون لگا دوبارہ سٹارٹ۔ تھوڑی دیر ریسٹ سی پانی دی، واٹر بریک تے دوائی بریک۔ تے ہن اسیں چلے آں۔ اوکے۔ آیو چلیے۔ آ بھائی آیا لاہوروں جی، تے بھائی آہ کی بیجیا ہویا؟ پتا نہیں۔ ویکھاں اک واری، شاید پتا لگ جاؤ ماڑا جیہا۔ ویکھ تاں سہی ماڑا جیہا۔ نہیں یار، نہیں پتا۔ شاید یار، فیر وی کی بیجیا اے؟ ہیں؟ نہیں پتا؟ روٹی کھانا ای؟ ہاں۔ ایہہ کنک بیجی بھراوا۔ اچھا، اچھا۔ ہاں، آہ کی آ؟ آہ جیہڑا۔ کنک ای ہونی۔ او یار، آہ وی کنک ای۔ سونہہ لگے۔ نہیں پتا؟ نہیں۔ ایہہ لسن آ۔ جیہڑا سالن چ پائی۔ جیہڑا سالن چ پائی دا۔ آہ کی آ؟ پالک۔ واہ، ایہہ تاں شکلوں۔ آہ دیکھو۔ ایہہ، آہ کی آ؟ ہاں۔ پودینہ یا اوہ۔ ہیں؟ کی؟ دھنیا یا پودینہ۔ یا۔ چل یار، دوواں چ اک شے سیم ہوندی اے۔ اک دسو۔ نہیں، اک نہیں ہوندی، وکھریاں وکھریاں ہوندیاں۔ چل، ایہہ ہیگی آ، ایہہ دھنیا۔ دھنیا۔ بڑی لگ گئی۔ ہور پچھاں؟ نہیں، رہن دیو، بڑی۔ پٹھے دا پچھو۔ لو جی، شوٹ وی ہوئی جاندا۔ اک آ، اک آ، اک اوہ ایداں بیٹھے جیویں نا گدڑ نکلن لگا ہوندا شکار توں۔ لو جی، شوٹ چلن ڈیا۔ Water break. Guys, طبیعت بہت زیادہ خراب آ، پر شوٹ وی بہت زیادہ ضروری آ، کیونکہ بندے نے زبان نہ دتی ہووے۔ بھا جی، بہت شکریہ ڈیرے والیا۔ نہیں، اوہ رولا نہیں ہیگا، چھیتی نبیڑ لو بس۔ یار، اکھاں میریاں نہیں کھلدیاں۔ اتوں میں ہسدا، اکھاں ہور بند ہو جاندیاں۔ تے توں رون لگ پیا، شاید فرق پے وے۔ اس لئی دیر ہوئی۔ ایسے لئی دیر ہوئی آ۔ ایسے لئی دیر ہوئی۔ نہیں، نہیں۔ اوئے اکھاں کھول، اکھاں کھول، ہن کتھوں کھول لئیے، سامنے سورج آ چودھری صاحب دے سامنے پیندے آ۔ آہو۔ ایہہ بس رہ گیا شوٹ تھوڑا جیہا، میں چلاں گھرے۔ شوٹ کر کے آ جائیو ہن۔ آؤنے آں تیرے کول فیر۔ ہاں، تے آ خواہ مخواہ ای آ گیا۔ ایہنوں ہن کسے نے سدیا؟ ایہنوں کسے نے سدیا ہن دس مینوں۔ روٹی the time ہو گیا وی آ گیا۔ اوئے شوٹ نہیں ویکھدا۔ ایہنے فون کر کے صرف اکو گل پچھی آ، لنچ دے وچ کی آ؟ میرا استاد کھڑا پرے یار۔ کیہڑا؟ آ پرے اوہ۔ دیسی، دیسی، دیسی۔ بےبے نے اج پکایا۔ کی کرنا میں؟ کی نہیں کر سکدا؟ کھوا سکدا یار۔ نہیں، میں نہیں کھوا سکدا۔ ایہنے کہیا نہیں کھوا سکدا۔ ایہہ تے ہن حرام ہو گئی بوٹی۔ بوٹی حرام ہو گئی بھائی۔ تے توں جانا نا جا۔ نہیں، میں تے گھر دا بندہ، آپاں نوں ٹینشن نہیں آ، آپاں تیرا وی روٹی دا رولا ہے؟ پہلے پیٹ پوجا، پھر کام دوجا۔ ٹیم آ یار۔ روٹی پیک اپ توں بعد ہی ملے گی نا۔ ہاں، اوہی تے ظاہری گل اے۔ میں مجھاں چو کے آ جاؤں گا، تسی اوتھے ہونا نا ڈیرے۔ توں مجھاں چویا نا، تے فیر آپاں روٹی کھانے آں رل کے۔ نہیں، ہجے مینوں ٹائم آ۔ ہلے ٹائم اے ایہنوں، ہلے امید آ وی شاید لبھ جاوے پہلے۔ یار میں چلاں، تسی کرو شوٹ۔ تے روٹی تیار کرو۔ میں گھرے چلاں۔ لو گائز، آپاں چلے آں۔ اوئے آ لے جا، ایک کام ہے آپ، بہت ضروری۔ میں کرتا ہوں، 1 منٹ رکو۔ کیا آپ بات، ٹھیک اے۔ جٹو آ گیا پانی لے کے۔ لو جی، جٹو آ گیا پانی لے کے۔ جٹو پانی پیا تے فیر آپاں چلیے گھرے، ہیں۔ لو جی، حالتاں وگڑیاں سی تے سمی دے والد صاحب نوں میں بولیا سی کہ میرے لئی دوائی لے کے آؤن، کیونکہ ایہناں دے جی ایہہ ہوندے آ ڈاکٹر۔ کیوں استاد جی؟ مہربانی جی، بڑا شکریہ۔ نہیں جی، کوئی مہربانی نہیں۔ ایہہ جی آہ دوائی آ گئی آ سمی دے والد صاحب دی۔ سمی، تہاڈا بہت شکریہ جی۔ ایہہ ساڈے استاد جی نیں جی، شاعر نیں بہت اچھے۔ نہیں، جیہڑی گل تے میں آ رہیا، اوس گل تے رہ۔ ہاں۔ سینئر نیں، شاعر نیں، ساڈا مان نیں تے پیوواں دی بجا وی نیں۔ اچھا۔ پیو جنی عمر ای آ۔ ہاں، ظاہری گل آ جی۔ تے گانے چ جے والد بنایا وا تے کوئی کردار ویکھ کے بنایا۔ ٹھیک آ جی۔ ایویں نہیں بنایا۔ ٹھیک آ جی۔ ہن دس، ہن کی کہنا چاہنا توں؟ کچھ ہیگا؟ ٹھیک اے جی، نہیں بس کچھ نہیں جی، پاپا جی ہیگے نیں تاں ہن میں کچھ نہیں بولنا جی۔ الحمدللہ۔ ہیں، نہیں نہیں، ایڈی کوئی گل نہیں ہیگی، رولا کوئی نہیں۔ تے باقی جی کھانا لگ گیا، کھانا سارے کھا لین تے فیر انشاءاللہ کردے آں شوٹ سٹارٹ۔ چاچا بھجیا، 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 ٹائم نہیں ہیگا۔ ایہہ ابے ای ابے اکٹھے ہو گئے آ جی۔ ایہہ جی نال ای شوٹنگ چل رہی آ تے نال ای ابا جی ہوراں دی کھیتی باڑی پانی لگا اے، نال ای چلن ڈئے آ۔ ایہہ جی اک کریکٹر نیں چاچا جی۔ چاچا جی آؤ، روٹی کھاؤ، دو برکیاں تے لاؤ۔ چلو بیٹھو تاں سہی، آؤ تے نال ایدھر آؤ۔ لو جی، کھانا کھا لئیے بس، فیر کردے آں شوٹ سٹارٹ۔ لو جی، ادھا شوٹ اپنا ہو گیا تے باقی عثمان صاحب لگے ہوئے آ ہن، باقی سیٹ ڈیزائن ہوندا پیا۔ سمی صاحب، اینیاں محنتاں عثمان کردا پیا وا، ایہہ کی کہنا چاہوں؟ نام لکھنا، سپیشل thanks for عثمان بھائی۔ عثمان بھائی۔ چیچہ وطنی۔ لنگڑا۔ نہیں، لنگڑا نہیں کہنا اسی۔ کیہڑے پاسوں لنگڑا تر کے؟ آ چلاں میں فیر یار جی۔ نہیں، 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 نہیں۔ اوور کرا کے دکھا ایہنوں، اوور۔ ہور چاچا جی، سواد آ رہیا؟ واہ جی، مزہ آ گیا جی۔ ایہہ اسی چاہ رہے سی کہ چاچا جی نے ڈائیلاگ بولنے سی۔ ہاں۔ اک واری دسیا صرف چاچا جی۔ ہاں۔ اوسے ٹائم پانی طرح بولے چاچا۔ تے بھائی آرٹسٹ بندے نا، جیہڑا بندہ آرٹ نوں سمجھدا وا، اوہ فیر ٹاپو ٹاپ وی چلدا۔ ٹپس ملنا چاہیدا وا۔ ٹپس ملنی چاہیدی آ۔ چاچا جی، تسیں وی آپ ویڈیو بناؤندے ہو ہن کہ نئیں بناؤندے؟ میں بنا رہیا ویڈیو جی۔ اچھا۔ ہاں، مکھن جٹ پنجابی چینل اور پیج، میں کلچر نوں تھوڑا اجاگر کر رہیا۔ نئیں، تہاڈا سر، میں تہانوں دسدا نا، اگے وی میں اک دن ولاگ چ دسیا سی کہ چاچے کول بڑا سکھیا اسیں۔ تے ایہہ اک بڑی گل آ کہ ساڈے ایریے دی ساڈی۔ ہاں جی، تسیں اپنے فالوورز نوں آکھو کہ اگلے جیہڑے پنجابی نال پیار کردے آ، اوہ تھوڑا کھولن ایہنوں۔ نہ، نہ، کھولن گے، کھولن گے، کیوں نئیں جی؟ جیہڑے بندے ویکھدے پئے آ، سمی صاحب، آ سنیہا دیو آ کے اک ساریاں نوں۔ ہاں جی، ہاں جی، جیہڑے بندے ویکھدے پئے آ، چاچا جی بہت ساڈے عزت مان والے، بہت ودھیا شاعر نیں۔ ساریاں نے سنیا ہویا اپنے ولاگاں دے وچ سب نے۔ تسیں سنیا وا۔ ناصر بھائی دے ولاگاں چ۔ بھا ناصر نے وی ویڈیو پائی سی، اوہ تسیں دیکھی آ تے چاچا جی نوں لازمی لبھ کے فالو کرو۔ چاچا جی، چینل دا دوبارہ ناں دس دیو۔ مکھن جٹ پنجابی چینل، مکھن جٹ پنجابی پیج۔ اچھا، ایہہ نام ہی آ؟ ہاں جی، نام مکھن جٹ تے ناں۔ پنجابی چینل بنایا وا یوٹیوب تے۔ یوٹیوب تے پیج جیہڑا فیس بک تے آ۔ ہاں، ہاں، ٹھیک ہو گیا جی۔ لو جی، ڈن ہو گیا۔ ہن شوٹ کر لئیے آپاں، ہیں۔ تے اوہ مینوں چاہ دے دیو، چاہ تاں میں آپدے لئی بنوائی سی۔ اوہ کوئی گل ہیگی تہاڈی؟ اوہ پئی آ، میں تے آپ نئیں پینی۔ میری کتھے آ؟ اچھا، میں آپدی بنوائی آ تے ساریاں نے کپ کپ پھڑ لیا۔ چاہ دے مینوں، چاہ دے، چاہ دے۔ دے پا کے۔ اوئے آ یار، آ میری سمجھ بالاتر ہو گئی یار۔ کیوں؟ اوئے ابے نوں ویکھیا میں آؤندا، تہاڈا ابا نکل پیا وا، سکوٹر ہے نئیں اوتھے۔ لو جی، شوٹ چلدا پیا۔ ایہناں دا سین ہی سدھا ہوندا پیا۔ میں ویاہ وی کر لیا، تہاڈا اجے رشتہ نئیں ہویا۔ کی ہویا؟ اینے ٹائم میں ویاہ کرا لیا، تہاڈے کول رشتہ نئیں اجے ہویا۔ ساہ لے، تیرے ویاہ دا وی سانوں پتہ۔ جیہڑا تینوں چاء چڑھیا۔ جیہڑا تینوں چاء چڑھیا، تیرا چاء لتھ گیا نا فیر منٹ چ ہی۔ جنا ٹائم لگدا، اونا ہی زیادہ بہتا چاء رہندا۔ ہاں، تے تیرا لتھ گیا؟ لتھ گیا، لتھ گیا۔ لے، اک دن چ ہی۔ اک دن چ۔ ہاں عثمانیا۔ میاں صاحب دھاندلی ہو گئی۔ میاں صاحب دھاندلی ہو گئی۔ ایہہ گل صحیح اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ لو جی، اسیں سیٹ ڈیزائن کردے پئے آں۔ ہن جدوں سیٹ لگوگا تاں تہانوں فیر ہی وکھاواں گے۔ کیوں عثمان صاحب؟ بالکل جی۔ ودھیا کرے گا کچھ، کیویں کرے گا؟ آ دیکھ، لائٹاں چلان دتیاں آپاں اگے۔ پورا سیٹ لاؤنا جدوں فیر سواد آئے گا۔ میں کہیا سواد نہ آوے۔ گلاں تھوڑیاں کر، کم بہتا کر۔ لو جی، لائٹ لگ گئی آ اودھر تے ایدھر آپاں کردے پئے آں سیٹ ڈیزائن۔ تیل پاؤندے پئے آں سارا۔ سمی دا بیبے شوٹ سوہنا ہو جو، ہیں۔ ہاں، انشاءاللہ میں سمی دے نال آں اوہدے پت دے۔ لے، بیبے تاں پوری تیاریاں لگی آ، ہیں۔ میں کہیا بیبے۔ میری امی نوں لمی زندگی دیوے۔ آمین۔ ماں میری پوری مشقت کرن ڈئی اے۔ یقین من، ایہہ کدے ساڈے شوٹ تے نئیں ایداں۔ پکا، چاہواں بنا تے ہن ویکھ دیوے۔ تیرا گانا سپر ڈوپر ہٹ ہووے۔ ہاں۔ ساڈی دوہاں دی دعا، بیبے دی وی تے میری وی۔ ایہہ وی ملنگاں نال۔ ٹھیک اے، ٹھیک۔ واہ، ہاں، باقی تے گل تینوں پتہ۔ اوہ آپدی گل نئیں چھڈدا، ہیں؟ نئیں، نئیں، ٹھیک اے۔ لو جی، ایہہ لگ گیا تقریباً دیوے۔ ہاں، ایہہ ابو دی اے۔ ایہہ اسیں ماحول بنان لگے آں جی، داتا دے دربار تے چڑیاں بولدیاں۔ ایہہ تے دیوے بلن لگے آ دربار۔ سوہنا ہو جوگا یار، لوئی توں چھڈ دے پاسے۔ تے ایہہ ودھیا ہو جوگا نظام۔ چلو جدوں رات نوں دیوے بلے۔ بھائی جی، سیٹ ڈیزائن اک واری کرن دے، تینوں سواد آؤگا۔ ٹھیک آ بھاجی؟ لو جی، سمی صاحب، شعر چاچا مکھن لگا سناؤن تے ساڈی اوئے ہوئے نکل گئی سی۔ میں کہیا ساریاں نال سانجھا ہونا چاہیدا اے۔ ایہنے جیہڑیاں لائناں پروئیاں نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ مار پھر، چلو جی۔ سناؤ چاچا جی۔ او مٹی دی تصویر دے بدلے انج نہ کملا ہو۔ او رویاں ایہنوں ترس نئیں آؤنا، او کر کے صبر کھلو۔ ہاں۔ تے بت خانے چوں جس دن ایہنوں باہر سٹ وگایا، جتھے پے گیا اوتھے رہ گیا، اوئے رتی فرق نئیں آیا۔ رتی فرق نئیں آیا۔ ایہنوں نہ کوئی پالا سیلا، نہ گرمی نہ لو۔ ہاں۔ مٹی دی تصویر دے بدلے اوئے انج نہ کملا ہو۔ اوئے ہوئے ہوئے، آہ گل سی۔ ایہنوں کھول نہ سکیاں او دل دریا دیاں چھلاں۔ ایہنوں مست بنا نہ سکیاں درد ہجر دیاں گلاں۔ ہاں۔ ایہنوں موم بنا نہ سکی او پھلاں دی خوشبو۔ مٹی دی تصویر دے بدلے انج نہ کملا انج نہ کملا ہو۔ تے ایہدے ورگیاں کئی تصویراں اوئے اگے ای جگ تے آئیاں۔ ہاں۔ ایہدے جیہیاں کئی تصویراں اوئے اگے ای جگ تے آئیاں۔ او ٹریاں پھریاں، اڈیاں پڈیاں، خاک دے وچ سمائیاں۔ ہائے ہائے ہائے۔ تے آخر جھوک فنا دی بندیا، او مٹی جانا ہو۔ مٹی دی تصویر دے بدلے انج نہ انج نہ کملا ہو۔ تے لکھ واری سمجھا لے ایہنوں، پلے کجھ نئیں پینا۔ ٹکراں مار کے ویکھ لے ایہنوں، تیرا ای کجھ نئیں رہنا۔ اوئے انھا ایہہ گنگا بولا، مٹی دا مادو۔ اوئے مٹی دی تصویر دے بدلے انج نہ کملا ہو۔ اوئے رویاں ایہنوں ترس نہیں آؤنا، توں کر کے صبر کھلو۔ مٹی دی تصویر دے بدلے اوئے انج نہ انج نہ کملا ہو۔ ہائے ہائے، کیا بات اے۔ کلی کلی گل چاچا جی بہت سوہنی پروئی اے۔ کیا بات اے جی۔ ایکشن۔ کٹ۔ کھا وی لا۔ نہیں، کھانا نہیں ہے۔ کھانی نہیں اے۔ او جا یار، چل جا پرے، تینوں میں دساں۔ اوکھا ہویا۔ بھائی جی، دو روٹیاں نوں ٹک نہیں لاؤنا۔ میں کہندا جی ہتھ نہیں لگدا۔ ہاں، ایہہ پوری شوٹ چ ایہی چلاؤنی آ میں۔ ٹھیک ہے، ریڈی؟ ٹک دور دی گل، ہتھ نہیں لگدا جی۔ چلو، چلو۔ ایکشن۔ نہیں، نہیں، مجھے پتا ہے یہ نہیں صحیح ہوا۔ کی آ؟ فوکس کرن ڈیا میرے تے۔ نہیں، میں ایہہ ویکھن ڈیا وی توں ایداں ای رج جانا وا۔ نہیں یار، میں چاچا تہانوں بولیا وی روٹیاں دو بچاؤنیاں وا۔ آہ تہاڈیاں دو۔ بھائی جی، دو توں کوئی کٹھیاں تے گل۔ روٹیاں ہور لیاواں گے، کھا لو، نہ ہتھ ڈکو تسیں۔ پوریاں روٹیاں بھائی۔ نہیں، نہیں، تسیں ہتھ نہ ڈکو۔ چاچا اودھر پرے شاٹ چلن ڈیا تے چاچے دبی ترے آؤندے کم نوں، ہیں؟ پتا کی اے نا؟ ہاں۔ کہندا فیر روٹیاں لے آؤ۔ ہاں۔ کہو نا روٹیاں فیر لے آؤ۔ روٹیاں لے آؤ، کہو نا۔ سیم، چل توں بریڈ پھڑی آ۔ سالن پھڑ، نال شوٹ دے نال نال روٹی وی کھادی جاؤگی۔ پھڑ لیا۔ نایاب، روٹی دے دو۔ ہیں؟ بھکھ بہت لگی آ۔ جیہڑے حساب نال توں لگا ہویا نا، توں رجنا نہیں۔ جلدی روٹی دیو، میں فلیش بیک چ جانا۔ نہیں، پچ دوسری ہوندی اے، اوہ چھوٹی ہوندی اے۔ صدقے جاواں۔ ایہہ فیر یار۔ بناؤن ڈیا تے بس کر دے ہن۔ نہیں، کیوں بس کراں؟ میں برکیاں گنن ڈیا تیریاں۔ سیم، لائٹ مار کے رکھیں، ٹھیک آ؟ فوکس نہ آؤٹ ہووے سمی توں۔ تے بول سی کہ ایہناں تے اعتبار توں کر کے سفر دوپہر دا چھیڑیں نا۔ ایہناں تے اعتبار توں کر کے سفر دوپہر دا چھیڑیں نا۔ ایہہ بدلاں دے ٹوٹے چنا بے اعتبارے ہوندے نیں۔ واہ، واہ، واہ۔ تے بھل کے وی توں ماپیاں دی دہلیز نوں اڑیے چھڈیں نا۔ بھل کے وی توں ماپیاں دی دہلیز نوں اڑیے چھڈیں نا۔ ایہہ چوری لے جاون والے کدوں ای لاڑے ہوندے نیں۔ ہائے، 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 چاچا جان کڈھ لئی او۔ ایہہ چوری لے جاون والے کدوں لاڑے ہوندے؟ کدوں ای لاڑے ہوندے نیں۔ تے ایہہ آ بیڑی عزتاں دی، بڑی قدر کریں توں ڈولی دی۔ ہائے، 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 ہائے۔ ہاں۔ ایہہ آ بیڑی عزتاں دی۔ ایہہ آ بیڑی عزتاں دی، بڑی قدر کریں توں ڈولی دی۔ ڈولی دی۔ توں اپنے ڈک جذبات کڑے، نہیں پگ بابل دی رولی دی۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ توں اپنے ڈک جذبات کڑے، او نہیں پگ بابل دی رولی دی۔ اس راہ وچ پولیس رات نے ہر تھاں انگیارے ہوندے نیں۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ چوری لے جاون والے او کدوں ای لاڑے ہوندے نیں۔ ہوندے نیں۔ لو جی، فائنلی، فائنلی، فائنلی ہو گیا پیک اپ۔ You main. You main نہیں۔ ہیں؟ Okay main. Okay main, سواد آ گیا شوٹ دا۔ وکٹری۔ ودھیا ہو گیا۔ پتا لگیا ایہنوں وکٹری کہندے آ۔ ایہہ بھائی جت آ، ایہہ وڈی جت آ۔ ہاں جی۔ سواد آیا شوٹ دا؟ ہاں جی، ہاں جی۔ مطلب کوئی کمی پیشی، کوئی رولا، کوئی رپا؟ بہت سواد آیا، نال دیسی مرغا سی۔ بس رولا تے وچ آ سی، سامان کتھے آ؟ نال سیویاں سی۔ آوے ہاں، ککڑ دی گل ہووے تاں ایہہ نہ ہووے تاں ہو نہیں سکدا۔ فل نظارہ۔ ہاں، تے باقی تہانوں کداں لگا؟ ودھیا لگا؟ بہت بیسٹ، اچھا تھا سب۔ اچھا، باقی تہانوں لگ گیا کنک دا پتا وی کنک کی ہوندی اے؟ ایہہ بندے نوں کنک دا نہیں سی پتا۔ اوتھے بیجی سی تے میں کہیا ایہہ کی ہے؟ یہ ساگ ہوگا۔ میں کہیا ٹھیک ہے، ایہی ہوؤگا۔ توں میری فیس تے ماری۔ نہیں پتا سی۔ ہیں؟ چلو ڈن ہو گیا چاچا جی، باقی ڈن۔ سواد آیا؟ میں نے تو گیس تھوڑی لگایا تھا، پھر میں نے خود ہی پوچھ لیا تھا کہ یہ کیا ہے۔ اوہ وی تے دسو جو میں صحیح دسیا سی، پالک۔ ہاں، اوہی ویکھی سی، اوہ شکلوں نظر آؤندا نا پالک آ۔ نہیں، نہیں، بہت ودھیا۔ باقی چاچا جی، بہت ودھیا لگا، بہت شکریہ تہاڈا۔ تسیں ساڈی اک آواز تے اک ہوکے تے آ گئے۔ ہن اسیں کل نوں جاواں گے چاچا جی کول۔ ہاں، آپاں لازمی جاواں گے، سویرے ساڈا شوٹ رہندا ادھا۔ کل دا دن فیر تہاڈے نال ادھا کی ہے۔ باقی گل ایہہ آ جی کہ شوٹ جیہڑا ہن اپنا مک گیا، دیہاڑی جیہڑی اج دی اپنی ہو گئی آ وائنڈ اپ، ختم شد۔ تے ملدے آں ہن سویرے نویں ولاگ چ، نویں ویڈیو دے وچ۔ امید کردا تہانوں اج دا ولاگ، اج دی جیہڑی ویڈیوز ودھیا لگیاں ہونگیاں۔ تے ملدے آں صبح نویں ولاگ چ، نویں دن دے وچ، نویں ویڈیو دے وچ۔ آپدا بہت سارا دھیان رکھنا۔ رب راکھا۔